کوئی پیسے دی دوڑے چا بڑے ذاکرن شوق ہے جان دا مجلساں پڑھن دا ہر جاتے گلن خیل جان دین گلن خیل ایک جلسہ ہوندہ ہے نا ذاکرن واقعنا چاہنا جدو اتھے جان وہ گلن خیل دے ویچ امام بارگاہ دے اندر ایک فرمان لکھے ہوئے ہے علی ابن ابی طالب علیہ السلام دا مولا دے ایک فرمان لکھے ہوئے ہے گلن خیل اگر میری ویڈیو پہنچے تو اتھو دے بندے انو چاہیے ہے کہ اس فرمان دی جوان ایک 10 سیکنڈ دی ویڈیو بنا کے جاری کر دین علی ابن ابی طالب علیہ السلام اتنی دنیا چڑھ گئی ہے واجبات سفر ضروری ہے یا اللہ دا حکم ضروری ہے کھانیاں تو 2 روٹیاں نہ کر دینے چیک مجلس بھی پڑھ لی جاوے تو سنال بھی تو سسٹم ہوا سے نہ خواہشی تو مجلس شروع ہوئی آئی خواہشاں اتے آ گئیاں تو ایمان ہٹھا چلا گیا اے بھی وارا پڑھ لو او بھی وارا پڑھ لو نہ دین دی خبر نہ فجر دی خبر نہ انن ظہر دی خبر نہ انن عصر دی خبر نہ انن مغرب دی خبر نہ انن عشاء دی خبر تے نماز شب دا تا نشان ہی نہیں جیڑی مومن دی پہچان ہے تے جنہ مومنہ نو گائیڈ کرنا ہے جنہ مومنہ نو لائن دسنی ہے تے جنہ دی اپنی لائن خراب ہے تو انہ تو ان کی دسنا ہے انہ ذاکرہ واسطے آکھرے ہیں جڑے نماز نو حقیر سمجھ دیں اور نماز نو ترجیح نہیں دیں دے گلن خیل دے امام بارگاہ چلی ابن ابی طالب دا چھت نال فرمان لکھا علی فرمایا اس روزی سے اللہ پناہ دے جس سے تمہاری نماز ضائع ہو جائے